بسم اللہ الرحمن الرحیم وربطنا علی قلوبہم اذ قاموا فقالوا ربنا رب السماوات والارض لن ندعو من دونه إلها لقد قلنا إذا شططا۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ درود پاک سارے پڑھو بلند آواز نال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دی اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ آج دیس خطبہ جمعہ اندر اللہ پاک دی خاص رحمت اور توفیق نال اللہ دے فضل نال اور اپنے ماں باپ اساتذہ اور مخلص یاراں پراواں ویراں دی دعا نال انشاءاللہ آج دے خطبہ جمعہ اندر میں اصحاب کہف دے حوالے نال کچھ بیان کرنا چاہنا۔ اے دعا فرماؤ میرا اللہ صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے اور میرے سمیت میرا سونا اللہ سانو ساریانو عمل کرن دی بھی توفیق عطا فرمائے۔ بڑی توجہ نال بڑے دھیان نال تساں اللہ دے رسول دی گل سننی اللہ پاک سبدانا قبول فرما لے۔ حضرت جی سورۃ الکہف اے 15ویں سپارے جے ہم سورۃ الکہف اللہ سانو سورۃ کہف جمعے والے دن اللہ پڑھن دی توفیق دے وے۔ ایک بار اونچی آمین کہہ چھڑو۔ اللہ سانو ہر جمعے والے دن فجر دی نماز پڑھ کے یا جمعے تو پہلا جدوں بھی ٹائم لگے سورۃ الکہف ضرور پڑھیا کرو۔ اندہ فائدہ ہی ہوئے گا اللہ پورا ہفتہ اللہ اس بندے دا دل نور نال منور فرما دے گا۔ اور بعد میں لوگ اکثر میں دوست جرے میرے پراویر اس سوال کر دینے تُسی ہر جمعے آندے جے مخلص یاراں پراواں ویراں دی دعا نال مخلص تو کی مراد ہے حضرت جی مخلص تو مراد ہے میں دینا اے اللہ جان دے جنہیں نصیحت مینو ہوئی نا شاید کسی اور نو ہو سکی ہوئے ایک ہوئے نا یار تے ہوئے مخلص ایک ہزار نالوں پاری ہوئے ایک پر ہوئے اندروں باروں ایکو جیا مخلص ہوئے یقین جانو کوئی کسی تے اعتماد رہ نہیں گیا اللہ قلیل۔ اکثر جڑے جفیاں پان آلے نعرے مارن آلے جڑے اکثر ہوندے نے نا پھر اے یا اے ڈنگ لاندے نے بندہ تصور تک نہیں کر سکتا اے جفیاں پان آلے ایڈے اتو عورتے بھی جور میں تاں ہر جمعے دعا کرنا اللہ مخلص یاران دی جڑے مخلص ہونا انہوں نے پتہ ہوندہ ہے بھی اسی مخلص ہیں اللہ تعالیٰ سب دانا اللہ اپنے دربار جے قبول فرما لیں۔ حضرت جی سورۃ الکہف 15ویں سپارے جے ہم اور اس سورت دے رکوع 12 نے اس سورت دے نا 12 رکوع اللہ سبحانہ نے اپنے سونے نبی دے سینہ پاک تے 12 رکوع نازل فرمائے اور 110 آیتاں سورۃ الکہف دیاں 12 رکوع یاد کر لوں
110 اندیاں آیتاں سورۃ الکہف دیاں اور 1570 یعنی 1570 1570 اندے کلمات نے سورۃ الکہف دے نا 1570 کلمات نے اور اندے 6360 اندے حروف نے سورۃ الکہف دی گل سنا رہے ہیں 6360 اندے حروف نے تے جڑا بندہ سورۃ الکہف پڑھ دے نا دل لگا کے پڑھ دے میرا اللہ انہوں 53,053 یعنی 63,600 میرا اللہ ان دے نامہ مال جن نیکیاں لکھ دیں دے 63,600 نیکیاں ان دے نامہ مال جن درجوں دیاں نے جرا سورۃ الکہف پڑھ دے نا 63,000 نیکی 63,600 ان دے نامہ مال جن اس سورۃ الکہف ان دا شان نزول کیے توجہ فرما لو نازل کدوں ہوئی اللہ سبحان اللہ اس سورہ پاک نا مکہ پاک اندر مکہ پاک دی دھرتی تے اے نازل ہوئی ان دا شان نزول اے یہودیاں نے نا نبی پاک کولوں 3 سوال کیتے یہودیاں نے 3 سوال جنہ جو ایک سوال اے سی کہ سانو او غار والے نوجوانہ دا قصہ سنا او غار یہودیاں دے عالم آکھیں جے تو انہوں انہیں غار والا قصہ سنا دیتا پھر سمجھا جی سچا نبی ان دے کلو پچھو غار آلیں دا واقعہ سنا بھی او غار آلے تے یا سانو اے بھی داز دیں کہ ذوالقرنین کون روح کی چیز ہوندی جاؤ جا کے سوال کرو جے سچا نبی ہویا نا تینے جواب دے گا تے جے نبی نانا ہویا تے ہاس کے گل ٹال دے گا انہوں جواب نہیں آنا انہاں نے آگے نا نبی پاک کلوں اے زوال گیتا حضرت دیں سانو اے دسو او کاف یعنی غار والے نوجوانہ دا کی واقعی ہے او تے سناؤ اللہ نے اپنے مصطفیٰ دے سینہ پاک دیں اللہ نے سورۃ الکہف دیں سونے اللہ نے کٹھے 12 رکو اے او سورت دے جڑی مکمل سورت یعنی اے نہیں بھی 4 آیتاں 5 آیتاں 10 آیتاں نہیں بلکہ اللہ نے 110 آیتاں 12 رکو اللہ نے کٹھے اپنے پاک محمد دے سینہ پاک دے اتار چھڑے نے کٹھی صورت نازل ہوئی اور ہے کہ لکھیا کی اللہ پاک فرمان دینے انہم فتیاتن آمنوا بربہم وزدناہم ہدا نبی پاک تو پہلا پتہ نہیں کنے سال پہلا بعد لکھے ہیں اے نوجوان جناب موسیٰ علیہ السلام دے زمانے جیسا نا بعد لکھے ہیں جناب عیسیٰ علیہ السلام دے زمانے اے لوگ آئے اللہ عالم لیکن جس ٹائم نیتوں بیدار ہوئے نے نیتوں بیدار پہاڑ دی گار چوں باہر آئے نے 309 سال اس سونگی پہاڑ دی گار چوں باہر آئے نے میرے نبی دے آل تو پیدا ہول دو نبی پاک دے پیدا ہول دو 20 سال پہلا 20 سال اے اپنی نیتوں بیدار ہو چکے سن 20 سال پہلا نبی پاک دے آل دو اے بیدار نیتوں ہو چکے سن اے اصحاب کعب اللہ پاک دا قرآن آدھے انہم فتیاتن آمنوا بربہم وزدناہم ہدا
اے نوجوان سن اینا جوانی دے اندر یاریاں اپنے رب نال لا لئیاں اینا جوانی ویچنا دوستیاں اللہ دے نال اپنے سونے اللہ دے نال دوستیاں لا لئیاں اینا جوانی ویچ فتیہ عربی دے اندر اس عمر نو آکھیا جاندہ ہے فتیہ تو نو اس عمر نو آکھیا جاندہ ہے لباں کرنیاں داڑی کرنی ہوئے نا اینا جوانی جنا اپنے رب دے نال اینا یاریاں لا لئیاں روم دا لگا نا حضرت جی روم دی ترتی ہے نا روم دے علاقے دے اندر ایک دکیاں نو سب بادشاہ بہت بڑا ظالم ہے اے آندھے لوگوں سجدہ منو کیتا جائے نا اے اپنے آپنو سجدہ کرانا لیں اے بہت بڑا ظالم ہے ان دے زمانے دے اندر ایک نوجوان دے دل میں جو نا ایک گل اٹھی نا انہیں آسمان والے ویکھیا آسمان بنانا لاتے کوئی ہو رہے زمین بنانا لاتے کوئی ہو رہے ایک کون ہے آندہ منو سجدہ کرونا آسمان تو بارشاں پان والا کوئی ہو رہے ان دے دل دے اندر تو ہی دی لہر اٹھینا ان دے دل دے اندر ایک خیال آیا اللہ ایک کیے نا سارے بولو اللہ ایک کیے اور تسی بھی گواہی پوالو اللہ سامد لامیہ لید والام یولاد والامیہ کلہم کفوان آہد ان دے زین جے خیال آیا آج دا ماجرم اشرکو ریم اے کم چنگا نہیں نا ان دے زین جے خیال آیا ان خیال کچھ اور بھی منڈیاں دے زین جے آیا نا ان کر کے اے نوجوان ایک سیڑتے چلے گا نا انہاں جا کے پینڈوں بار انہاں شہروں بار اپنا لاغ ایک سسٹم بنا لیا اوتھے بینکے نا اے پردنے سبحان اللہ اللہ اکبر اللہ کیے نا اللہ پاک دیا عبادتہ کرتے رہنا ایک گل نکل دی نا تکیاں نو سو بادشاہ دے کرنا جے پہنچی میرے زمانے اندر میرے سلطنت دے اندر کچھ نوجوان کچھ منڈے اونا میرے بغاوت کر دیتی ہے نا او مینو رب نہیں پہ من دے مینوں سجدہ نہیں پہ کر دے آندے جاؤ نا انہاں نو بلا کے لے آؤں اینا 7-8 نوجوانوں اینا دی تعداد اللہ پاکی جانتا ہے نا پر مفسرین نے اینا دی تعداد 7 لکھی ہے نا یا 8 لکھی ہے نا اے 7-8 نوجوان انگر کے دکیاں نو اس بادشاہ دے دربار جی آئے اینا راجیاں لگے ایک مشورہ کر لیا نا اینا راجیاں لگے ایک مشورہ تے صلاح کی دینا ایک کہن لگے اوہ مارتے جائے جنا کٹھے آئی سامنے پیش ہونا ہے کٹھے آئی بولنا ہے جے کوئی سوال کرے نا کٹھے آئی جواب دینا ہے جے مارنا چاہے کہ کٹھے آئی تونا سامنے پیش کر دیا جنا اسی اللہ پاک دی توحیدی خاطر اپنیاں گردنہ بھی کٹان لی تیارا اے جیسے ٹیم تکیاں نو سو بادشاہ دے دربار جی آئے نا اے تکیاں نو سو بادشاہ کہن لگا ہاں بھئی تُسی اے نما تماشا کی بنا لے رابطے میں ویکھو اپنے بابے والے او مینوں پیا متھا ٹیک دے اپنے دادے والے ویکھو نا اے تُسی نما دین کتھوں لے کے آگا جنا اینا نوجواناں این دے دربار چے کھو کے این دی آنکھاں جی آنکھاں پا کے جو جملے بولے اللہ نے اپنے پاک محمد سینے تے اتار دیتے اللہ دا قرآن آندے وَرَبَطْنَا عَلَىٰ قُلُوبِهِمْ اللہ پاک فرماتے نے سونے جیسا ٹائم تکیاں نو سب بادشاہ دے سامنے اے
نوجوان کھڑے سن وربطنا علی قلوبہم وربطنا علی قلوبہم سونیا میں نہ دے دل مضبوط کر دیتے نا کتے ڈولائی نہ کھا جان ایک کتے ڈر نہ جان وربطنا علی قلوبہم اینا دے متھے تے نا تریلیاں نہیں آئیاں اینا دے متھے تے پریشانی دے آثار نہیں آئے ہیں تے چھوٹی عمران دے نوجوان آئی سینہ تان کے کھڑے ہو گئے نا وربطنا سینہ کیوں نہ تان دے وربطنا علی قلوبہم اللہ پاک دا قرآن آندہ ہے میں نہ دے دلانو نا اندر کے مضبوط بنا دیتا نا اینا دے متھے دے نہ دے پسینے آ رہے تے نہ پریشان ہوئے آگے اللہ دا قرآن آمدہ ہے اللہ سونے اینا دے دل کی تو مضبوط فرمایا جے آگے آئے زکامو جیسا ٹائم تکیانو اس بادشاہ دے سامنے ایک کھڑے ہوئے سن اس ٹائم دل مضبوط بنا دیتے نا اللہ جے دل مضبوط بنائیں اینا پھر اللہ سونے ایڈے بڑے بادشاہ دے سامنے اینا منڈیاں بولی کی بولی اینا جواب کی دیتا نا اللہ پاک دا قرآن آندہ ہے جیسا ٹائم اینا دے دلانو مضبوط کیتا نا اے دکیانو سو بادشاہنو کہن لگے اوہ بادشاہ ایک قرآن جلکے ہے فَقَالُوا رَبُّنَا رَبُّ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ اوہ دکیانو سے رب تو نہیں ہوں اجنہ دی تو پیا پوجا کرنے یا کرانے رب نہیں ہوں ربنا رب السماوات والارض ربنا انہا منڈیاں جو بولیاں بولیاں اللہ نے انہا دیاں بولیاں قرآن بنا دیتیاں اوہ نوجوانا جے جوانی جے بندہ اللہ دا یار بن جائے نا ہائے اللہ سونیاں ایک ایسے نوجوان نے یہ پتہ نہیں کڑیاں ماما دے جنے ہوئے نے جنہاں نے تکیانوں سا بادشاہ دے روم دی ترتی دے کھونگے آسمان والے وے کے آکھیا ربنا رب السماوات والارض اوہ ظالمہ رب تو نہیں ہوں رب تے ساڑھا عرشاں والے اور سماوات والارض آسمانہ دا بھی رب او زمین دا بھی رب آگے قرآن جلے کی ہے نال اور بھی گل کر لگے لانا دعا مل دونے ہی لانا دعا مل دونے ہی الہ اللہ قد کلنا ازاں شاتا دام اوہ بادشاہ اسیاں دے نال کسے نو شریک نہیں بنا سکتے نا اے بادشاہ تکیاں نو سکین لگا اے نا منڈیاں جے انہی دلیری کی تھوں آ گئی اے تا میریاں اکھاں تی اکھاں پاک پہ جواب دیں دے اے تکیاں نو سا بادشاہ کہن لگا آندے ہو منڈیوں سنو جاؤ میں تو انہوں مولتیں لگا جاؤ جا کے سوچو گورو فکر کر لوں جے تُسی بعد نہ آئے نا جے تُسی اپنے باپ دادے دے دین تے نہ آئے نا میں سن لو سزا کی دیاں گا میں ساری دنیا دے سامنے توڑیاں تونا لاغے نا میں تو انہوں ساریاں دے سامنے قتل کر کے نا اے روم دے بار دروازہ دے نہ لڑکا دیاں گا جاؤ جا کے مشورہ کر لو اصلاح کر لو نا جاؤ تنو مولتے لگا اے نوجوان او تو نکل پینا حضرت جی سن لو اے نوجوان اللہ دی خاطر جیسے ٹائم او تو بار آئے نا بار آکے ایک درخت تھلے سارے نوجوان بے گئے نا درخت تھلے درخت سایہ نا تھلے چپ کر کے بے گئے ان آپ جے مشورہ کی تانا ان آپ جے صلاح کی تھی ہون کی کریے ساڑھا تیمان یزمائش چپ بے گیا ہے نا ایک بچوں وٹا بول کے کہن لگا ایمیں کرو نا اپنے کران جے جاؤ نا جنہیں پیسے ہاتھیاں او پھڑ کے چھیتی نالی پار آجو اے نوجوان کسے دا بابا وزیر ہے نا اوہ کسے دا بابا بہت بڑا تاجر ہے اوہ کسے دا بابا اندی بڑی بڑی دکانیں یہ اپنے کرے گئے نا جنہ سامان ہاتھی آیا پھڑ کے لے کے اندر کے پار نکل آئے نا اللہ دا قرآن بیان کر
کرتا ہے جس ٹائم اے نوجوان باہر آئے نا ایک دور جا کے پہاڑ دی غار اے غار چے وڑے او جس غار دے نا تے سورۃ الکہف نا اس غار دا نا اوندا کہف نام حضرت صاحب اے نوجوان جس ٹائم ٹر پے نا اینا دے نال راستے دے اندر ایک نوجوان بکریاں پیا چراندہ ہے انہیں ویکھیا منڈے نوجوان دوڑے جا رہے نا انہیں پچھوں آواز ماری کہن لگا ٹھہر جاؤ نوجوانوں کتھے جا رہے ہو اے نوجوان کہن لگے چرواہے اسی اللہ دی خاطر اون دی خاطر ہر شے قربان کر کے جا رہے ہیں اے نوجوان کہن لگا اے چھڑو کہن لگا اوے نوجوان تو آڈا عقیدہ کیے ایک کہن لگے ربنا رب السماوات والارض ساڈا عقیدہ ہے اللہ سمانتے کیے اللہ سمانتے کوئی آسمان بھی ہوندے زمین بھی ہوندے اے چھڑو کہن لگا مینوں بھی نال ہی چلو میرا بھی ذہن ہے اللہ ہی کوئی ہے سارے تسی بھی آکھو اللہ ہی کوئی ہے اے آندے اللہ ہی کوئی ہے نا مینوں بھی نال ہی چلو میں بھی بکریاں چھڑ دینا اپنا سارا مال چھڑ دینا اے بکریاں دا چھڑوں اے بھی نال ٹر پیانا این دے نال ایک کتا سی نا بعد لکھیا کتا ہے نا بعد لکھیا کہ شیر دا بچہ اللہ عالم کیونکہ عربی زبان دے اندر حضرت صاحب کتے نو عربی زبان دے اندر ایک قلبون شیر تے بھی بولیا جاندے کیونکہ میرے نبی جس ٹائم آکھیاں سی نا میرے نبی نے بدعا منگی اللہم صلت علیہ قلب من کلاب اللہ اس بیمان نے میرا دل توڑے اس بیمان تے اللہ جنگل دے کتیاں چوں کتا چھڑ دے شیر آگے پاڑے ایتھوں ثابت ہوندے ایک قلب بعد دفعہ شیر تے بھی بولیا جاندے اللہ عالم اگلی گل بھی سن لو نا حضرت صاحب ذرا سن لو دھیان دے نال ایک کتا نال نال پیچھے ڈر پیا جس ٹائم تفسیر خازن چلے کے آئے نا میں آپ پڑھے حضرت صاحب تفسیر خازن چلے کے جس ٹائم ایک کتا پیچھے دوڑیا نا اینا رٹے مارے تروڑے مارے کہن لگے کتے آپ پیچھے ہٹ جان جتھے جان گے اتھے بولے گا ساڑھے راز آؤٹ ہو جان گے ایک کتا اللہ نے کتے نو بولن دیاں طاقتاں دے دیتیاں اللہ نے کتے نو بولن دیاں طاقتاں دیتیاں ایک کتا زبان حال نال بول کے کہن لگا میں پیچھے نہیں جانا میں بھی ہوندے یاراں دے نال ہی جانا ہے میں پیچھے نہیں جانا میں بھی ہوندے بیلیاں دے نال ہوندے سجناں دے نال جانا ہے ایک کتا بھی پیچھے پیچھے دوڑ پیا جس ٹائم اے دوڑے نا سامنے پہاڑ دی غار آئی اے تھک گئے نا جس ٹائم تھک گئے نا اینا پھر دعا والے ہاتھ چکے نا کہنے لگے ربنا آتنا من لدنک رحمتا وحی لنا من امرنا رشدا اللہ سونے ان ساڑھے حال تیرے فرما دے ربنا آتنا من لدنک رحمتا اللہ سونے رحمت دا چھٹا مار دے اور اسی تھک گئے اللہ پاک دا قرآن آندے اللہ دا سونے اے نوجوان میرے یار بنے اے میرے سجن بن گئے جوانی چے میرے بن گئے میں یا مل پاکے وکھایا اللہ دا قرآن آندے اللہ دا سونے جس ٹائم دوڑے دوڑے جا کے پہاڑ دی غار چے بڑے اے ڈگ پینا اللہ دا سونے میں زمین تے ڈگن تو پہلا آپ رحمت دی گوچے اٹھا لیا کہو سبحان اللہ میں ڈگن تو پہلا آپ دے یارانوں آپ دے سجنانوں ڈگن تو پہلا ربانا انہا دعا جو منگی ربانا آتنا من لدنک
کا رحمہ اللہ سونے رحمت کر دے اسی ان تھک گئے اللہ دے سونے ڈگن تو پہلا میں رحمت دی بکل چلے لیا یہ تھی بس نہیں سونے ایڈے چنگے لگن دے سن فضربنا علی آذانہم فضربنا علی آذانہم فضربنا علی آذانہم فضربنا ادھر ویکھو میرے بلے آج فضربنا علی آذانہم فضربنا علی آذانہم اوے اوزن کن واکھیا جاندے فضربنا اسی کنہ تے تھبکیاں لائیاں آج بچہ نہ سوئے نا اوندی ماں کنہ تے تھبکیاں لاندی آندی بیٹا سو جا آج بچہ نہ سوئے اوندی نانی دادی پھوپی خالہ کنہ تے تھبکیاں مار دیئے آندی بیٹا سو جا بیٹا سو جا اللہ دا سونے اے جوانی جے میرے یار بن گئے اے جوانی جے میرے بیلی بن گئے اینا دے ہتھاں جے اینا دے پیراں جے گناہ دیاں طاقتاں بڑیاں سن اس ٹائم اینا کیا سی ربنا رب سماواتی والی اسی اللہ دی خاطر ہر شے چھڑن لگے سونے اینا وچلی عمر میرے نا لا دیتی نا اپنے باپ چھڑ کے ایڈے ڈے وڈے پیسے دار عہدے دار باپ چھڑ کے نا میری خاطر دوڑ کے آئے نا اللہ دا سونے میرا کیمرہ کیج کرتا رہے اللہ دا کیمرہ ان ربک لبالمرصاد اللہ دا کیمرہ بڑا دیکھ اللہ دا سونے جس ٹائم اے پہاڑ دی گار جے ڈگے نا میں رحمت دی بکل جے اٹھا لیا اے تھی بس نہیں فضربنا علی آذانہم فضربنا علی آذانہم فی الکہف سنین عددا اللہ دا سونیا میں اپنے قدرت دے ہتھاں دے نال اللہ دا میں قدرت دے ہتھاں نال فضربنا علی آذانہم میں قدرت دے ہتھاں دے نال اینا دے کرنا دے این تھبکیاں آپ لائیاں میں اپنے ہتھاں دے نال تھبکیاں ماریاں میں آکے اوہ سجنوں سو جاؤ اوہ بیلیوں سو جاؤ اوہ میرے یاروں سو جاؤ اللہ دے سونے جے میں تھبکیاں لائیاں ایسی مٹھے نندر سو گئے 309 سال ستیاں گزار دیتے نے جے میں تھکیاں لائیاں اے سونگ ہے 309 سال ستے رہ گئے نا اور تھکی اللہ لاوے نندران کی مینان حضرت صاحب اے تکیاں نوس بادشاہ کسے ہور اللہ کے دے دورے دے گیا اے واپس پہنچے آندھے ہاں بھئی او لب کے لے آؤ میرے دربار جے کرو نا پیش او نوجوان جنہاں نو میں ٹائم دے کے گیا سا مول دے کے گیا سا بلا کے لیا میرے دربار جس ٹائم سپائی فوجی لبن گئے نا اے لب دیں کوئی نہیں پہ پریشان ہو گئے نا بادشاہ بھی پریشان انہوں زمین کھا گئی آسمان کھا گیا گئے کتے نوجوان آندہ میں کروں ایک وچوں بندہ بول کے اندہ مشیر آندہ بادشاہ تکیانوں سے بادشاہ حال میں دس دینا ہاں بھئی داسن آندہ اندے بابے پھڑوں انہاں دے پرا باپ پھڑ کے لے آؤں سزا دیوں آپے من جان گئی اے نوجوان کی تھے انہاں دے والدین ہاتھ کڑیاں لا کے تکیاں نوس بادشاہ دے دربار جے پیش کیتے گئے انہاں دے باپ کہن لگے اوے تکیاں نوس بادشاہ سانوں کوئی خبرہ نہیں اسی تیا بڑا سمجھان دے رہے ہیں نہیں مننے ساڑھے تے سارے کر دیاں خزانے تے پیسے لے کے نس گنے ایمیں کر تُسے بھی لبو اسی بھی لبنے اسی اپنی اکھان دے سامنے اسی آپ تونا لاوانگے اسی اتے کھو کے مرواوانگے انہوں لب کے لیا اسی بھی لبنے بادشاہ مطمئن ہو گیا لبن لگ پیاں فوجاں حضرت جی اگے آ جاؤں ایک بندہ اے لب دے جیسے ٹائم او پہاڑ دی گار تے کولوں دی لنگے او جتھے
اللہ دے یار لیٹے ہوئے نے اللہ دے بیلی لیٹے ہوئے اللہ دے سجن پہاڑ دی غار چنگ لیٹے ہوئے جس ٹائم اس غار دے کولوں لنگے نا اے قرآن جو لکھی ہے اے قرآن بیان ہے سن لو تیان لل اللہ دا قرآن آن دے وَقَلْبُهُمْ بَاسِطٌ وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَائِي بِالْوَسِيدِ اللہ دے سونے اے پہاڑ دی غار دے بار آئی کر کے کتا دومیں پیر پھیلا کے نا اپنے دومیں لگتا اے قرآن جو لکھی ہے اللہ دے وَقَلْبُهُمْ بَاسِطٌ پھیلا کے بیٹھا ذرائیں اپنیاں باواں بل اند کر کے بل وسید زمین دے نال دویں باواں گلیاں اے لمیاں کر کے کتا پہاڑ دی غار دے بار بیٹھے مینوں تے میں لگن دیا اللہ کتے نوں پیرے تے بٹھا دیتا ہے نا جس ٹائم پہاڑ دی غار دے کول گئے نا شکل پہ ایس پہاڑ دی غار چے نوجوان نے ہون کی ہویا سبحان اللہ وے اللہ دے یار ہون قرآن جلی کیا سن لو لَوِ اطَّلَعْتَ عَلَيْهِمْ ادھر ویکھو اِنَّ لَوِ اطَّلَعْتَ عَلَيْهِمْ لَوَلَّيْتَ مِنْهُمْ فِرَارًا وَلَمُلِئْتَ مِنْهُمْ رُعْبًا اِنَّ جیس ٹائم ائی چاتی مار کے ویکھی پہاڑ دی غار چنگ چاتی مار کے ویکھی اللہ دے سونے قرآن جلی کیے والا مولیتا منہم روبا میں نہ دے چہریاں دا آپ دے یار دے چہریاں دا روبی نہ بنا دی تیم اینا پہاڑ دی غار جنگ چاتی ماری پچھلے پاری پچھان دوڑ پینا اینا تے روب تاری ہو جندے او بیٹھے دی او پچھانوں پنجے پچھلے پیری قرآن دے لکھیا ہے پچھلے پیری وہ جانا کنڈ کر کے نہیں اینا ڈرے ہوئے ہوئے کر کے پیچھان پجے اللہ او بیٹھے ہو اینا روب چہرے آندہ اینا پہاڑ دی غار چنگ باروں سراغ چھوٹے تھلو پہاڑ دی غار بڑی اللہ دے سونے جوانی میرے بیلی بنے جوانی میرے یار بنے اینا جوانی ویچ آپ دے باب چھڑے اینا جوانی ویچ آپ دنیا دیاں دولتاں ٹکرا دیتیاں اینا جوانی ویچ آپ دے پرا چھڑے رشتے دار چھڑے اللہ دے سونے مینوں میری غیرت دی قسمیں مینوں میری ذات دی قسمیں میں ایا مولو پا کے بخا دیتا ہے میں سورج نو آکھی ہے اور سورج واتارا شمسا ایک قرآن دے لکھی ہے اِذَا طَلَعَتْ تَزَاوَرُ عَنْ كَهْفِهِمْ ذَاتَ الْيَمِينَ اللہ دے سونیام میں آکیا سورج اتو نہ لنگی کتے میرے یارانوں توپنا لگ جاندی ہوئے تو سمجھنا ہے ان دے یار ایمی نہیں لاڈا ان دے یاران نال تیرے کھانے خراب ہو جان گے انشاءاللہ اللہ کھانے خراب کردہ پیا اور انشاءاللہ ہوندے رہن دی کیا ظالمات جنہ میں اڈا لائے کسے اللہ والے نال حضرت صاحب لاڈے اللہ والے نال تیرے کھانے خراب ہو لوگ کی ویکھے گا انشاءاللہ او ظالم او بھائیمان او جننے اڈا لایا کسی اللہ دے یار نال کسی مومن نال اللہ دنیا تے کھانے خراب کر دیں دے یہ اڈا لائی کھڑے نے آبنوں بدبخت کندے نال اندے یارہ نال حکومتیں دے کولنے پاوریں دے کولنے اللہ پہ پہاڑ دی غار جنے ہمت نہیں بھی کول چلے جا تو سمجھ رہا ہوں یہ پاوریں میں ہی نہیں اللہ دے سونے میں سورج نو آکھیا سورج تھلے میرے یار سوتے پہی پاسے لنگ جا سبحان اللہ کیا چھڑو وَإِذَا غَرَبَتْ تَقْرِضُهُمْ ذَاتَ الشِّمَالِ قرآن تے لکھی ہے اللہ دے سوراخ ڈاگویں ہوا لنگ جاندی ہے پر تو اندر نہیں جاندی ہوا اندر پہنچ دی پئی ہوا دیاں لہراں
وچ جا رہی نے بار بار کیتے میرے یارانوں گرمی نہ لگ جائے میں سورج نو آکھیا نا پرے ہو جا ایتھے ہی بس نہیں اللہ پاک فرماندے نے میں اینا دے اے ناخن اینا نو آکھیا ودیا جینا اینا والا نو آکھیا جتھے ہے جن رک جاؤ اس تو اگے بڑھنا نہیں جتھے وال سنن اوتھے وال اوتھے روک گیا نہیں جتھے ناخن سنن اوتھے روک گیا نہیں اللہ نے سونے ایڈے چنگے لگن ڈے سن روم دی ترتی دے اندر اے نوجوان پہاڑ دی گارچے بڑے اللہ دے سونے ایڈے سونے لگن ڈے سن ایڈے پیارے یا اللہ کیوں پیارے اللہ دے سونے انہاں نے میرے نال یاریاں لا لیاں بیلی بن گئے وہ بھی جوانی جے بیلی بن جاؤ اللہ میں مولے میں پا دے گا اللہ دے سونے کروان لگے کپڑیاں دا سوٹی کوئی لے کے آئے سن جرا گل چے پایا کپڑے ہور نہیں لے کے آئے نا اللہ دے سونے مینوں ایڈے سونے لگن ڈے سن میں پہاڑ دی گار چے اینا دے 309 سال اے میرے یار سوتے رہنے میں کپڑیاں نو واٹ بھی نہیں پہن دیتا نا 309 سال اے میرے بلی سوتے پہنے اینا کپڑیاں نو واٹر میں نہیں پہن دیتا نا ایتھے ہی باس نہیں اللہ دے سونے اینا دے وال اے کروان لگیاں اپنے سونے وال اے واہ کے بار آئے سن میں 309 سال اینا دے وال خراب نہیں ہون دیتے نا اے جی میں وال واہ کے بار آئے اینے ہی پہنے اللہ دے سونے اے قرآن چلے لکھی ہے واللہ دے یارم دی گل سنان لگا سن لو تیان لال ایک قرآن جلے لکھی ہے اللہ دا قرآن کی بیان دے اللہ دا سونے ایڈے منو چنگے لگن دے سن وانو کلے بہم ذات الیمین وانو کلے بہم ذات الیمین اللہ دا سونے وانو کلے بہم ذات الیمین و ذات الشمال اللہ دا سونے ایڈے میرے یار چنگے لگن ڈے سن میں ہر سال پچھوں اینا دے یاران دے پاسے بھی آپ ہی بدلدا رہا اپنے ہتھاں دے نال اینا دے پاسے بھی آپ ہی بدلدا رہا اے سونگ ہے اکھاں کھلیاں نے پر ہین سوتے جے کوئی بندہ آکے ویندا سی نا اینا اکھاں دا روب اسے ٹائم پیچھاں دوڑ جاندا اسے ٹائم فوجاں دوڑ کے دکیا نو سو بادشاہ دے دربار تے پہنچیاں کہن لگیاں بادشاہ جی معاملات خراب ہو چکی ہے ہاں بھئی کی معاملہ ہے اینا کیا ساڑھے نال چلنا معاملہ بن گئے اے دکیا نو سوی بادشاہ کے ویکھیا اے نوجوان اکھاں کھلیاں نے جو ستے پہ انہیں چاہتی ماری اے روب تاری ہو گیا اے بھی پیچھاں دوڑیا انہیں آکے حکم کیتا نا اے میں کرو آسان جو باہر لے آکے مارنا آپ پہ مر جان گے اے میں کرو اینا دی غار دے منے اچھی دیوار بنا دیو اچھی دیوار نا باران کے وچیاں پہ مر جان گے اینا اچھی دیوار چل بنائیں اللہ دے یار اے پہاڑ دی غار کے ستے پہنے تے کتا بھی نالے ستا پہ آئے نا سوتیاں 309 سال لانگیا نے دکیاں نو سو بادشاہ دے رشتے داراں وچوں 2 بندے ہور جنہ دے ذہن چے شوق پیدا ہویا اسیمی اللہ دے یار بننے کہو سبحان اللہ یا اللہ جنہیں آئے سب نو اپنا یار بنا لے اینا دے ذہن دے اندر ایک خیال آیا نا اسی اللہ دے یار بننے لیکن اوپر نہیں ہو رہے سی زہر نہیں ہو رہے سی اینا ایک تختی لینا میرے والے ویکھوں تختی لے کے تختی دے اوپر سارا واقعہ
نوجوانوں دا لکھ دیتا تاکہ ساڑھے مرن تو بعد ہو سکتا ہے کوئی ایسا بادشاہ پہنچے، ہو سکتا ہے کوئی ایسا بندہ آوے، دیوار دے گے جا کے تختی پڑھیں، سارا واقعہ پہ پڑھ لے کیویں واقعہ پیش ہے، انہیں تختی لے گے، تختی دے ہوتے سارا واقعہ لکھے آن، دیوار دے اندر تختی سوڑ دیتی نا حضرت جی، ٹائم لنگ دا گیا نا، وقت لنگ دا گیا، 309 سال لنگ نا حضرت جی، قرآن آندہ 309 سال بادشاہ آندے رہے، بادشاہ جاندے رہنا، اوہ ہمیشہ دے بادشاہ سونے اللہ پاک دیئے نا، ہمیشہ بادشاہ او صلی اللہ پاک دین سن لو، ایک بادشاہ بڑا نیک، بڑا اللہ والا، بڑا تہجد گزار، اندانا کی اندانا بے دوست سے اندانا ہے، بہت اللہ والا نیک ہے، ایک کہن لگا لوگوں اللہ کو ڈر جاؤ، رب کے نام مرن تو بعد دوبارہ کھڑے ہونا پے گا نا، لوگ کہن لگیں اوے بادشاہ کتھوں نواں دین لے کے آگے ہیں کہ مرن تو بعد دوبارہ کیویں اٹھاں گے، سانو دلیل دینا، نشانی وکھا، ورنہ تینوں مار دیاں گے نا، اسی تیری نام بغاوتاں کران گے۔ اے اللہ والا بادشاہ رات اٹھیا، سجدے پہ رو رو کے دعا منگی، آندے اللہ سونیاں اے میرے گلوں نشانی منگن دینے مرن تو بعد دوبارہ زندہ ہون دی، ان میں کی کرام اللہ نے ان دی دعانوں قبول فرما لیا، ادھر اللہ نے آپ دی یارانوں کیا اٹھو میرے یاروں ہون توڑیاں لوڑاں پہ گئیاں نے۔ حضرت جی سن لو تیان دے نال، سوتے اللہ دے یار، سوتے سوتے نا انگر کی اکھاں مل دے اکھاں مل لگ پینا، اکھاں مل دے اپنے آپنو ہلایا جگایا نا، اٹھ کے بے گئے سارے نوجوان، اٹھ کے بے گئے نا، انہوں بے کے آندین، ہاں بھئی سنا، او نال دنوں آندے توں سنا، ہاں بھئی توں سنا، نقشہ قرآن پہ کھچ دیں، وَقَ ذَلِكَ بَعَثْنَاهُمْ لِيَتَسَالُوا بَيْنَهُمْ، ان آپس دے وچ سوال کی دینا، ہاں بھئی توں سنا، ہاں بھئی توں سنا، انہوں بے کیا دے جی بس الحمدللہ میں بھی ٹھیک ہاں، وہ آندہ میں بھی ٹھیک ہاں، قرآن آندہ کالا قائلوں منہم، اینا ویچوں ایک بول کے کہن لگا نا، ایک بول کے کہن لگا کاملہ بستم، اوہ سونیوں کنہ کو ٹائم سوتے ہیں، قرآن آندہ کالو لبسنا یومن او بازا یوم، یومن او بازا یوم، اوہ سونیاں پوچھنا لیا کل سوتے سام آج اٹھ بیٹھے ہیں، جائیں سمجھو صبح سوتے سام تو بیٹھے مکھ کھول گئی، اینا نوجوانہ ویچوں ایک دا نام علی ہے نا، انہوں کہن لگیں یار بھوک بڑی لگ گئی نا، حضرت جی سن لو ایسے دوران ایک بکریاں چران والا نا اندر کے بکریاں لے کے اے دیوار دے گل پہنچیا، انہیں سوچیا دیوار بڑی اچھی اچھی حویلی بنی، انہوں دروازہ کھولنی، انہیں اپنے ہتھیار لے آکے کندالا مار مار کے انہوں اے سراخ نو دیوار نو سراخ کیتا نا، اے تے میں بکریاں چھڑ دینا واڑا بن جائے گا، انہیں سراخ کیتا نا، جس ٹائم چاچی پہینا اینا نوجوانہ دی سبحان اللہ، اے بار دا محول ویکھیا، ایک بھی چونکین لگا سن لو، آندہ بھوک لگی کھانا کھا لئیے، نال دا کہن لگا انہوں بھیجوں ملیحانوں بھیجوں، انہوں کہن لگیں او یا ملیحاں، او یا ملیحاں، اب پیسے لے لے جا کھانا لے کیا، نقشہ اللہ دا قرآن پہ بیان کر دے، ایک کہن لگے کالوں ربکم عالم بما لبستم، اوہ سونیوں اے بیسنوں کیوں پہندے بیجیں، جنہ دیر بھی سوتے ہیں اللہ سونا تے جان
जानदा ओनू पता किन्ना सोते उन भुख लगी कुरान आंदा फबासू आदा कौम बिवारी के गम हाजी इलल मदीना एक नू कहन लगे तू जा खाना लेके आना आ पैसे ले जाना खाना लेके आना इन्हें पैसे फड़े ये बाहर निकल पिया नाल कहन लगे फल यांजुर आइयो हाजर का तो आमन कहन लगे कोई अच्छा होटल वे के खाना ले आई लुक लुक के जाई कोई वेखे ना ये नौजवान ये पहाड़ दी गार चों बाहर आ गए इन्हें सज्जे खब्बे वेखिया हालात बदले पै आई करके बाजार वाले टुरिया इहदे हाथ च पैसे ये वेंदा आ बाजार किवें बन गए इत्थे बाजार नहीं आ बाजार किवें बन गया अपने आप नूं करके हलांदा अपने आप नूं झंझोलदा किते मैं ख्वाब ते नहीं वेंदा पिया ना जिस टाइम अपने आप नूं झंझोल के आंदा ख्वाब नहीं मैं ते हकीकत विच ही खड़ा फिर नाल डरी जांदा कोई मैनू सियान ना लवे हाय कोई मैनू फड़ के दकिया नूं उस बादशाह दे कोल लै ना जावे ना डरी जांदा घबराई जांदा डरदा डरदा बाजार दे विच वड़िया ना आ बनो कदी मूंह छपांदा कोई बाजार च वेख ना लवे ना पैसे दे हाथ च ने बाजार च वड़िया हजरत जी सुन लो ध्यान दे नाल बाजार च वड़िया होटल लभन लग पिया वे के हैरान बाजार किवें बने पे हाय अगर 309 साल ने तुहाडे जो किसी नूं पता इत्थे 300 साल पहले की सी 300 अज करके अपने आप नूं कदी मुखातब होंदा है यमली खां कहंदा ना यमली है यमली खां किथे आ गए हैं लगदा शहर भुल गए हैं डरदा डरदा एक होटल ते वड़िया एक बंदा नान ला रहा है होटल ते नान ला रहा है ओनू जाके आंदा भाई जान अल्लाह पैसे ले लैन नान दे दे ओ होटल वाले ने सिक्का फड़िया सिक्का चांदी दा इन्हें सिक्का फड़िया वे के आंदा अच्छा नान दे देना इत्थे बह जा हुणे नान दे देना इनू बिठा लिया आंदा भाई दस कित्थों पैसे लभे खजाना कित्थों लभ के लियांदा बाकी भी दस कित्थे पे वो आंदा ला लिया मैं रोटी मंगी रोटी दे मैं जाना जाना वो आंदा ना ना दसना पैगा ये नौजवान यमली खा बोल के आंदा पैसे भी ले लें पर मैनू जान दे डरदा पिया किते मैनू फड़ के बादशाह दे कोल ना पहुंचा दिता जाए जे मैं कला चला गया असीं ते वादा कीता सी कट्ठे जीवांगे ओंदे नाल ते कट्ठे मरांगे जे मैं कला चला गया मेरे नाल दे पीछे खबरां कोई नहीं इतलावां नहीं आंदा भाई जान होटल आ लिया पैसे ले ले मैनू वापस जान दे वो आंदा ना ना ये नहीं हो सकता ना इत्थे बह जा उन्हें शोर चल पा दिता ओए लोग कट्ठे हो जाओ लोग कट्ठे हो गए मजमा लग गया ये आंदा वेखो आ सूफी वेखो आ नौजवान मुंडे वाले वेखो इनू पैसा लभे ये दसदा नहीं पिया ये आंदा भाई जान मैनू खिचो ना मारो ना मैनू वापस ही जान दियो वो आंदे ने नहीं अज मैं तफसीर से पढ़न दिया इहदे सिर ते साफा सी ना इधर वेखो मेरे वाले इहदे सिर ते साफ है एक ने छेती नाल साफा खिंचिया इंगरे बाण च पा लिया ना तरूर के बाजार च लम्या पा लेंदा हाँ बई दस खजाना किथे पिया दस किथे तेरे नाल चलने वो आंदा ना ना खिचो ना मारो ना मेरे को खजाना नहीं ये पैसे असी आपके अब्बू दे पैसे ले आंदे ने साडे बाप दी कमाई खजाना की आंदा वो आंदे ने ना ना ये यमली खानों घसीट के बाजार च लैके जा रहे सन यमली खान दे मैं आपके मुंह तो कपड़ा सार के सवार के पीछे हटा देता ना
آخرکار میں بھی اسے شہر دن کوئی تے منو سیان لے گانا کوئی تے منو چھڑا کے میرے گھر پہنچا دے گا کوئی میرا رشتہ دار کوئی رشتہ دار بیلنگ کوئی تے منو سیان لے گا کسے منو سیان آئی کوئی نہیں میں پریشان بڑا پریشان اللہ سونے ایک ہی معاملہ بن گئے آخرکار انہیں رب نو آکھیا اللہ سونے ہون میری مدداں فرما دیں اللہ سونے جی میں تو آسمان تے کلیں میں زمین تے کلیں اللہ میری مدداں فرما دیں انہوں کھچ کے بادشاہ دے دربار تے پیش کیتا گیا اے بادشاہ بڑا نیک اللہ والا ہے کہہ لگے بادشاہ جی ویکھو انہوں خزانہ لبے ہیں اے داشتہ نہیں پیا ویکھو خزانہ لبے ہیں بادشاہ نے خزانہ پھڑیا ہاں بھئی نا کی آندہ بادشاہ جی میرا نا یہ ملیک ہے تیرے باپے دا نا کی انہیں وقت بڑے بڑے وزیر دا نا لیا میرے بابے دا نا ہوئے ہاں بھئی توڑے محلے اندر کچھ ایسا نا دا منڈا رہندہ ہوئے یا اندے باپ دے نا دا وہ کہنے لگے بادشاہ جی یہ جھوٹ پیا بول دے اس نا دا تیتھے بندہ ہے کوئی نہیں یہاں دے بادشاہ جی میں نو ماریا جنا میری گل سن لو بادشاہ کہنے لگا ساری گل سنا پیسہ کی تھی یہاں دے بادشاہ انہیں سوچے ہون میں تے آئے گئے ہوں رات کھول دینا آندھے بادشاہ تسی بادشاہ جے منوں دسو توڑا نا کی انہیں آکھیا میرا نا آئے آندھے بادشاہ تکیاں نوس بادشاہ کتے وے دسو تکیاں نوس بادشاہ کتے وے ان دی اکھاں ٹڈیاں رہ گئیاں دکیاں نوس او بادشاہ دے اتنے نامو نشان ہی کوئی نہیں کندہ پہ نہ لینے جلدی نال اندے ذہن چے خیال آیا نیک بادشاہ دے ذہن چے خیال آیا ساڑھے دارالخلافہ دے اندر میں لکھیا کتے پڑھے آئے نا کچھ منڈے اللہ دی خاطر نس کے گہنے کتے ہوتے نہیں ہو آندھا جی ہاں ہوئی کہنے لگا دوڑوں تختی لب کے لے آؤنا اندے وزیر سپائی دوڑے کمریاں چے بڑے دارالخلافہ دے اندر پرانا سامان لب دیاں آندھا بادشاہ جی پچھلے نا جو کھاتے پٹ دے پیجے پلا ویکھو ہم ایسا نا دا کوئی بندہ وزیر اعظم رہے آئے ویکھیا جی ہاں رہے آندھا بادشاہ جی میں دا پتر تخدیل آندھی گئی بادشاہ دے تیرے نال کونے نا پڑھ کے سنا دے اے تختی کیڑی ہون سن لو تختی کڑی لب کے لے آندھی دکیا نو سے بادشاہ دے رشتے داران وچوں جڑے دو بندے اندر خانے اللہ دے بیلی بنے سن اونا تختی سوٹی سی نا اوہ تختی اے لے آندھی گئی کہن لگے نا پڑھ کے سنا اے ملیخہ نا پڑھ دے فلانا فلانا فلان دا پتر میرا نا یہ ملیک ہے اسی 8 سنگ ایک ساڑھے نال کتا بھی جیویں دسے تختی تیوں میں لکھے آئے نا آندھا بادشاہ جی کچھ کیا جینا انہیں کیا ٹھیک کہنے لگا تکیا نو سے بادشاہ کتھے وے او کہنے لگا اوندہ بار بار کیوں پوچھنے ہیں یہاں دے اسی نسے تازن اسی کیا ربنا رب السماوات والارض سب کو چھڑ کے آئے آپ پیسے میرے ابو دی جیب جو کٹے سن نس کے آیا سن یو پیسے ہون بادشاہ دے 10
نال دے کتھے نے آندہ جی میں نال چلنا فوجاں نال نے فوجاں نال نے لوگ کٹھے ہوندے گھوڑیاں تے بہ گئے اینا دوڑ لا دیتی او پہاڑ دی گار والے سن لو قرآن چ لکھیا والراکین والراکین رکیم بعد لکھی ہے او کتے دا نا رکیم ہے بعد لکھی ہے کتے دا نا کتمیرے بعد لکھی ہے دری تختی دے اوپر اینا دے نا لکھے سن اون دا نا رکیم ہے تختی دا نا رکیم ہے اللہ عالم جس ٹائم بادشاہ فوجاں لے کے گھوڑیاں تے دوڑیا اے پہاڑ دی گار جے بار بار چاہتی بار مارن روٹی لین گیا یملی خانی آیا گلاں کر دے پینے ڈر دے بھی پینے کتے پھڑیا نہ گیا ہوئے کتے قابو نہ گیا ہوئے ڈر دے بھی پین جو ڈر سینا گھوڑیاں دے پیران دی آواز سنی نا اے سیم گئے ڈر گئے نال جنوں کہن لگیں اوے سونیوں کم پہ گئے لگ دیم لکھا پھڑیا گئے فوجاں آ رہی آنے ایک کہن لگے سن لو آواز دے گھوڑے دے پیران دی آندی پہ پر سن لو دکیانوں سے بادشاہ آ رہے سانو وڈ بھی دے میں منظور پر ربنا رب السماوات والارض اے بادشاہ نے بار پہاڑ دیگار تو آگے جاتی ماری یملی خان دروڑیا کہن لگا آ جاؤ آپانو پتہ ہی کوئی نہیں آج میں پڑھ کے آیا آپانو سوتیاں پیانتے 309 سال لنگے نے آؤ پہاڑ جو بار بادشاہ ہے اللہ والا نیکی بادشاہ نال اینا گلاں کیتیاں اینا منڈیاں نے گلاں کیتیاں بادشاہ دے نال سلام دعا تو بعد بادشاہ سانو ٹائم دی ہونا اسی سوچ لئیے مشورہ کر لئیے پھر دسنیاں بادشاہ کروں اینا ٹائم لیا کہن لگے بادشاہ جی سانو ٹائم دیں اے بادشاہ کہن لگا اوہ لوگوں سن لو میں کیا سی اللہ مرن تو بعد اٹھائے گا آوے کھون 309 سال دے مردے اٹھ کے بول دے پہنے 309 سال دے مردے آج بول پہنے بادشاہ جو پیچھا مڑیا اینا ٹائم منگیا اینا اسے ٹائمنگ اللہ دے سامنے ہاتھوں اٹھا لے اللہ زونیا ہن سانو بار نہ جان دے اللہ زونیا ہن سانو بار نہ جان دے اینا دے حوالے نہ کریں اللہ زونیا ہن اسی تیری ملاقات دے منتظرم اللہ ہن سانو اپنے کول بلا لے اینا جو دعا منگی اسے ٹائم اینا دی روح پرواز ہو جائے اس بادشاہ نے پھر اس غار نو سیل کیتا منے منے تو کافر غار دنا جت اللہ دے 8 یار یا 7 یار ستے کتا غار جی میں اے اندر ستے بنے کتا غار واضح نظر پہ آندہ ہے این کتے نے اگلے پیر این پھیلائے نے کتا اتھے بیٹھے ہیں حضرت صاحب اے رب دے یار بن گئے رب دے بیلی بن گئے اللہ نے انہوں کیویں مول پا کے وقا دیتے ہیں واہ سبحان اللہ سونے نبی دے یار عبداللہ بن عباس کہن لگے اسی جو صبر کیتا اسی شام دے علاقے جے جا رہے سا لڑ دے تے سانو پتہ لگا صاحب کاف علی گار آئیے کتے اللہ دے یار لیٹے اصحاب کاف نے کہن لگے اسی چاہتی مار کے دیکھیا اس پہاڑ دی گھار چیں اللہ دی یار ستے پیسن اسی ہڈیاں دیکھ لیاں پہاڑ دی گھار تو بار او اللہ دے ولی غار دے اندر ایک کتا
کتا گار دے بعد نشان اج بھی موجود نے صحابہ نے اکھیں ویکھ لیا جتھے اندے یار لیٹے نال کتا بھی لیٹے ہے او جے بندہ اندہ بیلی بن جائے اندہ یار بن جائے اے اندے یار بن گئے سی اے اندے بیلی بن گئے سی اللہ جنی وارا قرآن چے نا آپ دے یاران دا لیا ہے اللہ نے انہی وارا نال او کتے دا نا لیا ہے سبحان اللہ واہ اللہ دے ولیاں دی کیا شان ہے یہ چاندے ہوں اللہ ساڑا مول پا دے پھر ایس عمران چے رب دے یار بن جو ایس عمران چے اندے سجن بن جو ایس عمران چے یاریاں لا لو ایس عمران چے حضرت جی این کتا ویخ ہر معاملے چے ویخ انی اخاف اللہ این اللہ کلو ڈر جا اللہ کلو ڈر جا جی ایس عمران چے یاریاں لگ گئیاں ملے گا کی اللہ دے سونیاں قبران چو بار آن گے قبران چو بار آن گے قبران چو بار آن گے اللہ دے سونیاں جنہیں جوانی چے میریاں یاریاں لائیاں میرے نال اکھاں دے اتے ایتھے ویکھو میرے والے اے اکھاں اینا دے اتے اے متھے تے اللہ دے میں 2 لیٹا نور دیاں اینیاں تیز لاوانگا محشر دے میدان چے اندی نور دی چمک جاری قبران چو بار آندیاں نالی اللہ کوئی نبی نے نہیں اللہ کون نے آواز آئے گی جنہ جوانی چے رات میں نو منایا جنہ جوانی چے یاریاں لائیاں جنہ جوانی چے جنوں کسے عورت نے برائی دی دعوت دیتی انہیں کیا سی انی اخاف اللہ نانا اللہ علیہ انی اخاف اللہ میں تنوں کمیں بیکھاں میں انہ اکھاں نال سونے اللہ دا دیدار کرنا ہے انہ اکھاں نال میں سونے اللہ نو بیکھنا ہے اللہ جو بیان کیتا ہے اللہ پہلے میں نو پھر تو انو اللہ عمل دی توفیق دے ویں اچھی آمین کہہ چھڑو اے نا میرے یار نے کوئی شام کو دے بازار دے